بجھایا نہ جائے گا۔ یہ سر ہم کو رب ذوالجلال نے دیا ہے، کسی اور کے آگے جھکایا نہ جائے گا۔ جب تک ہم زندہ ہیں اس دنیا میں لوگوں، اسلام کے پرچم کو گرایا نہ جائے گا۔ شریعت مصطفیٰ کی کافی ہے لوگوں، ہم کو اس شریعت کو تماشا بنایا نہ جائے گا۔ جس کھانے پہ نہ ہوگی مدنی کریم کی مہر، وہ کھانا ہم کو ہرگز کھلایا نہ جائے گا۔ للکار میری سن لو اے دنیا کے لوگوں، قرآن و حدیث کے پیغام کو دبایا نہیں جائے گا۔ جزاک۔ جس شخصیت کو دعوت خطاب دے رہا ہوں، خوبصورت انداز سے بات کرتے ہیں، خوبصورت آواز سے بات کرتے ہیں، بہت ہی خوبصورت انداز کے مالک ہیں۔ آپ کے سامنے جناب محترم سرفراز حیدر صاحب تشریف فرما ہیں، ان کو دعوت خطاب دیتا ہوں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ رستہ دے دیو ساتھیوں نو، بیٹھ جانا چاہتے ہیں، باقی ساتھی اگے ہو جاؤ نیڑے قریب۔ 12 والے ساتھی بتی گئی ویسے اندھیرے تو کچھ اے بھائی مکی دی لائٹ باہر ویکھن نہیں پہ دیندی، اندر جگہ بھی گنجائش تو ہے، اگر آ جاؤ تو بہتر ہی ہوئے گا۔ تھوڑا تھوڑا اگے ہو جاؤ ماشاءاللہ، جگہ چینج کرو گے نا، حرکت کرو گے، اللہ برکت فرمائے گا، نیند وغیرہ اڑ جائے گی انشاءاللہ۔ توجہ نال جا کے قریب ہو جاؤ ماشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، مبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ سب صفتاں اس خالق تائیں اتے جس نے اے خلق بنائی، صحت ایمان تے زندگی دتی تے پیسہ لیا نہ کائی۔ عرض کردہ پیا موزے سامین کے ہر دا خالق اتے کل دا او مالک، او پالن ہار جہانا، او باج سابوں وکھو روزی پیا دندے جنات انسانا۔ عقیدے دی گل تانوں سناواں، سونے مصطفیٰ دا پیغام اس دے اندر ہے کہ او مستقبل دیاں خبراں جانے، نالے ماضی حال زمانہ، دین دنیا دیاں کل مراداں تو رب تو منگ ندانا۔ حمد و ثنا اللہ وحدہ لا شریک، بے مثل بے مثال، لم یزل لا یزال، کائنات دے حاجت روا تے مشکل کشا بے نیاز بادشاہ دی ذات پاک واسطے انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام ہون سید کائنات، امام کائنات، امام الانبیاء والمرسلین، امام الاولیاء والمتقین، امام المواحدین والمجاہدین، امام الاولین والآخرین، امام معصوم، امام زمانہ، امام دنیا، امام آخرت، امام محشر، امام جنت، جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ آلہ وصحابہ وازواجہ واہل بیتہ دی ذات پاک واسطے۔ دوستو، بزرگوں، عزیز ساتھیوں، نوجوان بھائیوں، اسلامی روحانی بہنوں، مائیوں، دعا ہے کہ اللہ پاک آئندہ تہاڈا اے عظیم الشان جلسہ عام ایک کانفرنس اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ میرے تو قبل جماعت دے معروف خطیب مولانا قاری بنیامین عابد صاحب حافظ اللہ اپنے پرسوز اور دل نشیں انداز اور آواز کے اندر خطاب فرما چکے نے۔ دعا فرماؤ اللہ قبول فرمائے۔ اور اسی طرح سٹیج تے جانبین طرفین سجے کھبے میرے تو بزرگ شخصیات تشریف فرمانے، دیگر علماء، میری مراد محترم رائے صاحب اور فضیلت الشیخ مفسر قرآن واعظ خوشلحال حضرت مولانا محمد دین ندیم صاحب حافظ اللہ۔ درمیان اندر مینوں ساتھیاں نے موقع بخشے تے میں سوچ رہے سا بھی سجے بھی بزرگ تشریف فرمانے تے کھبے بھی، میرے نال تو ہاتھ بن گئے بھی دو پڑاں دے وچ پھس گیا، جویں دانا دو پڑاں دے وچ پھس جاندے۔ بہرحال جسارت ہی ہے تے سعادت سمجھ کے سبق سنا دینا۔ توجہ فرماؤ، جتوں قاری بنیامین صاحب نے گفتگو چھڑیے اتھوں ہی میں اگوں ٹورنی ہے، کہو انشاءاللہ، کیونکہ انہوں دی گفتگو چونکہ میں ادو پہنچ گئے سی جدو شروع ہوئے نے، میں ادو آ گیا سا تے بہرحال انہوں نے پہلے بیان کیتے، اللہ قبول فرمائے انہوں دا بیان کرنا آنا جانا، تو میں انہوں دی گفتگو سن لئیے، مینوں یہ فائدہ ہو گئے۔ تو بجائے اس دے کہ میں کوئی نواں مضمون یا کوئی اور عنوان تواڈے سامنے رکھاں، پھر اس دی تمہید بننا تے پھر تواڈا ذہن بناواں تے پھر اگلا جو بیان ہے قاری صاحب دا او دا بھی اثر تسی بھول نہ جاؤ، تو میرے واسطے آسانی ہو گئی کہ وہ خطاب سن چکے ہو تسی، اس دا ہی ملدا جلدا سیرت دا اگلا حصہ مقام محمد رسول اللہ، درود پاک ڈلے ڈلے پڑھ دے پو سو ٹھنڈے ٹھنڈے خیر تے اچھی پڑھو صلی اللہ۔ اجے کوئی نہیں، ایڈا ٹائم نہیں ہویا، وقت تو پہلے توڑے 12 بجے کھلے خیر تے اجے تے پیچھے مینوں تے مسجد رات آندے پتہ لگے۔ جمی تے خوش طبی دے نال سماعت فرماؤ انشاءاللہ، دعا تک آخر تک سارے ساتھی تشریف فرما رہو گے نا؟ سجا ہاتھ اونچا کھڑا کرو خاں، جڑے جڑے بچ جاؤ گے۔ چلو ہن جاگ تو گئے نا، چلو ماشاءاللہ، یقین کرو، توجہ فرماؤ، تسی یقیناً اتنے نہیں تھکے جتنے علماء آج کل ویسے ہی موسم ہے، ویسے سارا سال ہی دعوت و تبلیغ چل دی ہے۔ میں جمعہ پتوں کی پڑھایا تے رات بہاولپور دے علاقے کے اندر میں اتھے بیان کر کے تے پھر سفر کیتے تے میں اس لیے پہ عرض کردا ہاں، ایک تے دعا ساتھیوں کو نکل جاندی، شیخ محترم دعا فرما دیں گے، دوجا یہ ہے کہ میرے ال ویکھو ترس کھادا کرو، باقی علماء بھی زیارتاں کرتے رہ جاندے ہوتے کر رہے ہوتے، میں مولوی ایڈو کسارا ہے، ٹھیک ہے؟ تے اس واسطے تسی تھوڑا جا میرے نال تعاون فرماؤ گے، حوصلہ افزائی کرو گے تو اللہ رحمت فرمائے گا۔ توجہ فرمائیے، میں عرض کرنا چاہنا نبی علیہ السلام دا شان، مقام، ادب اور احترام، ٹھیک ہے؟ پسند ہے مسئلہ یہ بیان کری ماشاءاللہ۔ ہاں سن، او دے واسطے سورہ احزاب دے وچوں میں 2 آیات بینات طیبات و طاہرات پڑھیا نے، میں کوشش کراں گا جو مینوں وقت ساتھیاں نے دیتا ہے کتنا بیان کرنا ہے، اچھا چلو ٹھیک، جو وقت ساتھی فرما رہے ہیں انشاءاللہ اس دے اندر ہی تہاڈی محبت اپنی جگہ تے پیچھے بھی دوست تشریف فرما نے، میں گفتگو مکمل کراں گا۔ میں کوشش کراں گا جو میں آیت کریمہ پڑھی ہے 1 گھنٹے دے اندر کوشش کراں گا اے آیت کریمہ تانوں اس دا معنی، مفہوم، ترجمہ، تفسیر اور توضیح سمجھا سکاں۔ اگر 1 گھنٹے دے اندر ایک آیت بھی میں تانوں سمجھا لواں تسی سمجھ لو تو میرا خیال ہے مقصد
پورا ہو جائے گا۔ اے آیت کریمہ بڑی معروف ہے، اکثر خطیب حضرات وائز اپنی تقریراں اے آیت کریمہ پڑھ دینے، تو میرا خیال ہے جلسے سنن والے نوں سن کے یاد بھی ہوئی ہونی ہے، پاویں قرآن او ناظرہ پڑھے نے حفظ نہیں بھی کیتا۔ یا ایھا النبی انا ارسلناک، انی خطیب پڑھے تے اگلی آپے پڑھ چھڑ دین اکثر بندے، اے ہن پڑھ رہے شاہدن و مبشرا و نذیرا آیان اللہ باذنہ و سراجا منیرا۔ اے آیات بڑی معروف نے، اس دا ترجمہ عام فہم کیا ہے؟ اللہ نے فرمایا یا ایھا النبی، اے میرے پیارے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم، انا ارسلناک، بے شک اساں نے تانوں ارسال فرمائے بھیجے کائنات دے اندر۔ پیارے نبی نے اپنے آپ رسالت دا دعویٰ فرمایا نہیں، فرمانا ہوندا تو جوانی اندر کر دے، 25 سال تے 30 تے 35 تے 40 سال دی عمر جا کے کیتے تو عمر ربی نال کیتے، ٹھیک ہے؟ اے تے قادیانی دجال اپنے آپ کر بیٹھے نا، لیکن پیارے محبوب دی عظمت یہ ہے کہ آپ نے اپنے آپ اپنی خواہش مرضی تمنا نال رسالت دا دعویٰ فرمایا نہیں۔ رب آندا ہے ارسلنا، اساں نے تانوں رسول بنائے، کا اساں نے تانوں رسول بنائے، اور صرف رسول ہی نہیں بنایا بلکہ ایسیاں ایسیاں صفتاں تے خوبیاں تے شاناں تے آنا تانوں دتیاں نے جڑیاں 1.25 لاکھ وچوں کسے دے حصے آئیاں ہی نہیں۔ نبی تو اور بھی گزر چکے سن پہلے، نبوت پہلے تو چل رہی سی، رسالت پیغمبر پہلے بڑے آئے سن، لیکن جو کچھ اللہ نے پیارے محبوب نو ساڑے امام پیر مرشد نو عطا فرمائے 1.25 لاکھ چوں کسے دے حصے آیا نہیں۔ نبوت بھی ایسی ملی ہے کہ ایسی نبوت بھی کسے نبی دے حصے آئی۔ تسی کہو گے جی نبوت دا کی مان؟ نبوت تو نبوت ہی ہے، ہر نبی تے جبریل ہی آندے، ہر نبی تے اللہ دی وحی آندی ہے، تو پھر او دے اندر کے فرق ہو گیا؟ وہی فرشتے سگواں، نہ کوئی نواں فرشتہ ہے، وہی اللہ بھیجن والے، بھاویں تورات ہے، زبور ہے، انجیل ہے، قرآن ہے، کلام تے ساری اسے ایک رحمان بادشاہ دی ہے، ساری اسے دی، پھر نبوت اندر کس طرح فرق ہو گیا؟ میں عرض کردہ کہ آپ نو جو نبوت ملی اس دے اندر اور باقیاں نبیاں دیاں نبوتاں دے اندر بھی فرق ہے۔ باقی نبی کلے نبی آن، اللہ نے ساڑھے پیر نو خاتم النبیین بنائے، اللہ نے 1.25 لاکھ چو کسے نو خاتم النبیین بنایا نہیں، اللہ نے آپ نو رحمت للعالمین بنائے۔ 1.25 لاکھ دے وچوں کسے نو اللہ نے جہانہ دی رحمت بنایا نہیں بنایا۔ اللہ نے آپ نو سراج منیر تے بدر منیر بنائے، 1.25 لاکھ چو اللہ نے کسے ہور ایک نو بھی بنایا نہیں۔ اللہ نے دن قیامت دے سب تو پہلے آپ دی قبر پاک شک کرنی ہے، بہر آن گے، آپ تو پہلے کوئی 1.25 لاکھ دے وچوں نبی رسول بھی بہر آ سکدا نہیں۔ آپ نو اللہ نے حمد دا جھنڈا پھدانا ہے ہاتھ اندر، 1.25 لاکھ چو کسے اور دے ہاتھ اندر پھدانا نہیں۔ تے اللہ نے حوض کوثر دا مالک آپ نو بنائے، 1.25 لاکھ چو کسے اور نو حوض کوثر ملیا نہیں۔ اور شفاعت دا حصہ اور حق بھی اللہ نے آپ نو عطا فرمائے، 1.25 لاکھ چو کسے دی مجال اتھے صفات اور سفارش دی ہونی نہیں، حتیٰ کہ جنت دا دروازہ بھی اللہ نے آپ کو لو کھلانے، 1.25 لاکھ چو کسے دی اور انج دی شان نہیں ہے جڑی اللہ نے ساڑھے پیر نو عطا فرمائی۔ ایک خصوصی امتیازی شانہ تے آنا دے نال میرے محبوب آئے نے، میں ادھر نہیں الجھنا چاہتا، میں آیت والے پاسے رواں۔ فرمایا کہ اساں نے تانوں بھیجے رسالت دے کے شاہدن، تانوں شاہد بنا کے بھیجے۔ کی بنا کے بھیجے؟ شاہد۔ ہن شاہد عربی اندر بھی پیچھے قرآن پاک دی آیت دے متن اندر بھی موجود ہے، ارسلنا کا شاہدہ، پھر شاہد دا ترجمہ شاہد ہی ہو جائے، کسے بندے دے ذہن اندر اشکال نہ آ جائے کہ شاہد پیچھے قرآن دی آیت اندر بھی شاہد عربی چ بھی ہے، پھر ترجمے اردو اندر بھی شاہد آگے، تو شاہد دا بھی تے کوئی معنی ہو سکتا ہے، اور اس معنی نو وضاحت دے نال بیان کرن دی ضرورت اس لیے ہے کہ اسے لفظ شاہد تو اکثر ساڑے مسلمان بھرا جڑے نے پھسل جاندے نے، تلک جاندے نے، پٹڑی لین تو لے جاندے نے۔ او دا معنی یہ ہے، شاہد دا معنی ہوندے گواہ۔ شاہد دا معنی کی ہوندے؟ بولو گواہی دیو سارے بول کے تسی بھی شاہد بن جاؤ سارے۔ شاہد دا معنی کی ہوندے؟ گواہ۔
اللہ نے آپ نو شاہد بنایا، مبشر بنایا، بشارت دینے والا، خوشخبری سنانے والا، جو نیک اعمال کرن، عقیدہ توحید اپنان، آپ دی حدیث دے قائل اور فائل ہون، انہاں نو بشارت دیو جنت دی، ونذیرا، اور جو توحید دے دشمن نے آپ دی حدیث اتباع سنت تعلیم اسوہ تے نہیں چل دے، سیرت نو نہیں اپنا دے، انہاں نو اللہ دے عذاب اور جہنم کو ڈرایا جائے۔ اور آپ دائی اللہ بن کے آئے نے، اللہ دی طرف بلانے والے، دعوت دینے والے، اللہ دے آرڈر دے نال، اللہ دے اذن دے نال، اللہ دی اجازت دے نال، اللہ دے حکم دے نال، اللہ دی مرضی دے نال، اللہ دے امر دے نال، وسراج منیرا، اللہ نے سنے محبوب نو سراج منیر بنا کے بھیجے۔ اے آیت کریمہ دا عام فہم ترجمہ ہے۔ آؤ میں شروع تو بات عرض کرتا ہاں، اللہ نے آپ نو فرمایا اے میرے پیغمبر ہم نے آپ کو شاہد بنا کر بھیجا۔ شاہد دا معنی ہوندے گواہ۔ ہن دوست احباب اور ساتھی اکثر اے سوال کرتے نے، ذہن دے اندر لے کے بات پھرتے ہوندے نے، سنتے نے دائیں بائیں تو، کہ جدو اللہ نے قرآن اندر پیارے نبی نو شاہد کے، شاہد دا معنی گواہ ہوندے، تے گواہ او ہوندے جڑا موقع دا موجود ہوئے، تے جڑا موقع تے موجود نہ ہوئے او گواہ بن سکدا نہیں۔ آدھنے تو کوئی اتھے موجود ہے، تو کوئی ڈٹھے، تو کوئی ویکھے، تو کوئی اکھی نال تکے، تو کوئی اتھے آئیں، گواہی تے او بندہ دے جڑا اتھے موجود ہوئے، تے جڑا موجود نہیں انہوں کوئی گواہ مندہ نہیں مندہ۔ اللہ نے آپ دی صفت بیان فرمائی قرآن اندر شاہدہ، کہ اسا نے تو انہوں گواہ بنائے، تو جدوں آپ گواہ نے تو پھر ساتھی آدھنے پھر اے بات تے واضح ہو رہی ہے کہ آپ پھر ہر جگہ موجود نے، حاضر و ناظر نے، لہذا جی گواہ نے تے پھر موجود نے، جی موجود نے تو پھر حاضر و ناظر نے، تے جی حاضر و ناظر نے تے پھر آپ نو جویں اللہ نو ندا پکار واسطے یا اللہ کیا جا سکدے، اسی طریقے نال آپ نو بھی لکھے بھی جا سکدے، دسے بھی جا سکدے، کیا بھی جا سکدے، یا محمد پڑھیے صلی اللہ صلی اللہ۔ اے اشکال پیدا ہویا، ابہام آ گیا، مغالطہ آ گیا، اور یہ معمولی مغالطہ نہیں ہے۔ اس ایک آیت کریمہ اور پیارے نبی دی ایک صفت شاہد دے کولو ایک بھاری کثیر تعداد اندر امت مسلمہ دا عقیدہ جڑے ڈگمگا گیا۔ آؤ ذرا ادھی تھوڑی جی میں ونڈ پا دیتا ہوں، مت سمجھو کہ کوئی کیچڑ اچھالے جائے گا یا کوئی لان تان یا گالی گلو یا زبان گندی، اللہ میری توبہ، اے تے انسانیت دے خلاف ہے۔ اور پھر ایک جناب خطیب ہوئے اور پھر ممبر تے بیٹھ ہوئے، پھر مسجد اندر، پھر اہل حدیث دا سٹیج دا تقدسی بڑھے، قطن اے ذہن اندر نہ رکھو۔ ہاں اپنا مسلک بیان کرنا، اپنا پیغام دینا، اپنی دعوت دینا، یہ تے ہر مکتبے فکر دا حق بن دے کہ اپنا اپنا مسلک اپنا سودا پیش کر دے، بڑے پیار دے نال، محبت دے نال اپنا موقف میں عرض کر دیاں گا۔ اپنا موقف میں کسی ساتھی دے ذہن تے مسلک دا پیغام ٹھونسنا نہیں چاہتا، دھکیلنا نہیں چاہتا، ہاں وہ دے سامنے واضح رکھ دینا، اگر قبول کرے قسمت مقدر اندر ہدایت ہے تو الحمدللہ، اگر نہ منے تو کعبہ دے رب دی قسم یوتھ فورس دے نوجوانانوں، مرکزی جمعیت الحدیث دے بزرگانوں، حضرت ندیم صاحب اور میں سمیت ساریانوں اللہ منن دا، ہدایت تے آن دا، عمل کرن جتنا ثواب ضرور عطا فرمان گا۔ اس دی وجہ یہ ہے کہ اجر اور ثواب ملدے، نتائج تے نہیں ملدا، اجر اور ثواب ملدے، کوشش تے ملدے، نتائج کدے سپرد ہوندے نے؟ اللہ دے سپرد ہوندے، نتیجے اللہ برآمد کر دے، ہدایت او دیندے، نتائج تے نہیں جزا ملدی، جزا ملدی ہے اجر صلہ تے بدلہ ملدا ہے محنت کوشش و کاوش تے اور خلوص نیت تے۔ میں اخلاص دے نال، درد دے نال، تڑپ دے نال اس آیت کریمہ دی روشنی دے اندر قرآن و حدیث دے چند دلائل توڑے سامنے رکھنا چاہنا۔ آئیے سنیے، قاری صاحب بیان کر رہے سن کہ قرآن پاک دے اندر اللہ نے او پیارے نبی علیہ السلام دے نامہ دی صفت بڑی سنی گل کر رہے سن، اور نال دس رہے سن کہ اللہ نے پورے قرآن دے اندر آپ دا نام کتنی مرتبہ بلا لے۔ میرا خیال ہے تو ادھن تقریر یاد ہے، ادھن توجہ کوئی نہیں سی، یا انج بلائی بیٹھو، کنی دفعہ نام لے؟ ہاں 4۔ ہن میری تقریر واسطے ہو جاؤ تیار ہے جی، کنی دفعہ نام لے؟ بولو 4 دفعہ نام لے، لیکن پورے قرآن پاک اندر، پورے قرآن پاک اندر 30 پارے پڑھ لو، سارا قرآن پڑھ لو، ساری حدیث بخاری مسلم ترمذی نسائی ابو داؤد ابن ماجہ 6 غیر 6 پوری شریعت دی کتاباں چھان مارو،
پورے دین اسلام شریعت حدیث قرآن اندر کسے جگہ تے اللہ نے سنے محبوب نو نام لے کے یا محمد کہہ کے نہیں بلایا. تسی کہو گے جی پھر نام تے 4 جگہ تے عبد آئے، نام ذکر کیتا گئے، لیکن جدو رب نے بلائے، رب نے پیارے محبوب نو نام لے کے یا محمد کہہ کے پکاریا نہیں پکاریا. باوجود اس بات دے کہ اگر اللہ آپ نو یا محمد کہہ کے پکار لیندہ تے رب نو کوئی پوچھن والا بے انج کیوں بلا رہے ہو یا کیوں بلائے. اور پیارے نبی دیو دے اندر توہین بھی ہو سکتی نہیں ہو سکتی، کیونکہ اللہ بڑے یا نبی بڑے نے؟ بولو اللہ اکبر. اللہ بڑے نا، نبی اللہ تو بڑے تے نہیں نا. اللہ تو بڑے تے ہونا دور دی گالے، پیارے نبی اللہ دے برابر بھی نہیں نے. لم یقل لہو کفوا احد لیسا کمثلہ شیء. اللہ دی تے مثل ہی کوئی نہیں، اللہ دی تے برابری. لم یقل لہو کفوا احد، اس دا ہمسر ثانی تے ہم پلہ برابر دا بھی کوئی نہیں. کوئی نبی، کوئی رسول، کوئی پیغمبر، کوئی جن، کوئی فرشتہ، کوئی ولی، علی، عثمان، ابو بکر، عمر، کوئی صحابی، تابی، جن، فرشتہ، کوئی اللہ دا ہمسر ہم پلہ ہو سکدا. لم یقل لہو کفوا احد. لہذا پیارے محبوب آپ دے ہم پلہ بھی نہیں نے، آپ دے برابر بھی نہیں، بڑی ہونی تو دور دی بات ہے. اللہ اکبر. اللہ بڑا ہے. ہن بڑے ہون دے ناتے، خالق کے کائنات ہون دے ناتے، اگر اللہ پیارے محبوب نو مالک، خالق اور بڑا ہون دی حیثیت دے نال پیارے نبی نو نام لے کے ساد لیندا تے رب نو کوئی پوچھن والا نہیں سی. اور دوسری گل یہ ہے کہ رب کسے قانون ضابطے دا پابند، بولو رب کسے شریعت، قانون، اصول، قاعدے، زاویے، کلیے، ضابطے دا رب پابند نہیں. وہ بے پرواہ ہے نا. بولو کون ہے؟ وہ بے پرواہ ہے، بے نیاز بادشاہ ہے نا. اس کے باوجود رب نے پورے قرآن پاک اندر اور تمام شریعت حدیث دین دیاں کتاباں پڑھ کے ویکھ لو، کسی جگہ تے اللہ نے سونے نبی نو نام لے کے بلایا یا محمد کہہ کے پکاریا نہیں پکاریا. کیوں نہیں پکاریا؟ رب مینو تینو سبق تے پیغام دینا چاہتے نے کہ کائنات دے لوگو ہاں خیال رکھنا میرے محبوب دا ادب، میرے محبوب دا احترام، میرے محبوب دی عزت، میرے محبوب دی عظمت، میرے محبوب دی توقیر، میرے محبوب دی تکریم، میرے محبوب دی تعظیم اور میرے محبوب دی عظمت و عزت دا خیال رکھنا. جدو میں خالق کے کائنات ہو کے اپنے محبوب نو نام لے کے یا محمد کہہ کے نہیں سدا تے تسی بھی میرے نبی نو نام لے کے سد کے میرے محبوب دی توہین نہ کر بیٹھے. رب مینو تینو سبق پہ سکھاندے. کسے جگہ تے رب نے پیارے نبی نو نام لے کے پکاریا؟ بولو اچھی بولو نہیں. کیویں اللہ نے پکاریا؟ آئیے ذرا سنیے. جدو بھی رب نے بلایا کیویں بلایا؟ فرمایا یا ایھا النبی یا ایھا الرسول. اللہ نے نبی کہہ کے پکاریا، اللہ نے رسول کہہ کے پکاریا. اپنا پیغمبر نبوت دا عہدہ اس دی نسبت دے نال یاد کیتا کہ تسی او کہ جنہاں دے سر تے اللہ نے نبوت دا تاج سجائے، تسی او جنہاں دے سر تے اللہ نے رسالت دا تاج سجائے. رب نے جدو بھی سنے نبی نو پکاریا تو نبی کہہ کے، رسول کہہ کے، نبوت دے حوالے نال، رسالت دے حوالے نال ڈائریکٹ نہ لے کے اللہ نے سنے نبی نو پورے قرآن اندر نہیں پکاریا. اور پکاریا تے کیویں پکاریا؟ قرآن اندر بڑا پیار اللہ نے بیان فرمائے. جدو بھی رب نے پکاریا کیویں پکاریا؟ اے رب دا قرآن پہ پڑھدا، سورہ مدثر پہ پڑھدا، ایتاں پہلیاں پہ پڑھدا. اللہ فرماتے نے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فہجر. رب نے بلایا تے کیویں بلایا؟ اے رب دا قرآن پہ پڑھدا، سورہ مزمل پہ پڑھدا، ایتاں پہلیاں پہ پڑھدا. اللہ فرماتے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا.
نے جدو بھی سنے محبوب نو بلایا تو مزمل کہہ کے بلایا, مدثر کہہ کے بلایا, چادر لے کر کے اوڑھ کر کے سونے والا کہہ کے پکاریا, چادر لے کے کھڑے ہون والا کہہ کر کے پکاریا. پیارے محبوب نو اللہ نے کالی کملی والا محبت پیار دے لفظاں تے سونے لقباں دے نال پکاریا. نام لے کے رب نے نہیں سونے نبی نو بلایا. اگر نہیں سمجھ آئے میں نقلی دلائل تیرے سامنے رکھے نے, ہن میں تیرے سامنے عقلی دلائل رکھنا چاہنا. لیکن علماء میرے سجے کھبے شیخین تشریف فرما نے, حضرات علماء کرام بیٹھے ہوئے نے, اور میں عرض کرنا چاہنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تے وڈے نے پورے صحابہ دے وچوں, اور ساری امت دے وچوں وڈے نے. ساری امت دے وچوں نہیں وڈے بلکہ نبیاں دے بعد خدا دی کل خدائی چوں وڈے نے. خدا دی کل خدائی چو اللہ نے وڈیاں بنائے. میں نہیں آندا سنے نبی دی زبانہ دیے افضل البشر بعد الانبیاء ابو بکر. اللہ نے نبیاں تو پیچھے باقی راندی ساری جہان اور خدائی چو آلہ بنائے تے ابو بکر نو بنائے, ابو قحافہ دے پتر نو بنائے نا. اونا تو لے کے آخری صحابی تائیں عمر ہو جان, عثمان ہو جان, علی ہو جان, سعد ہو جائے, سعید ہو جائے, طلحہ ہو جائے, زبیر ہو جائے, ابو ہریرہ ہو جائے, ابو معذورہ ہو جائے, ابو درداء ہو جائے, بدر والے ہو جان, احد والے ہو جان, خندق والے ہو جان, خیبر والے ہو جان, تبوک والے ہو جان, یرموک والے ہو جان, مکے والے ہو جان, مدینے والے ہو جان, نصرت والے ہو جان, ہجرت والے ہو جان, مکی مدنی ہو جان, مہاجرین و نصار ہو جان, سارے میرے نبی دے 1.25 لاکھ 1.5 لاکھ یار ہو جان, یا اہل بیت اطہار ہو جان. ساریاں حدیث دیاں کتاباں چھان کے ویکھ لو, ستہ غیر ستہ پوری شریعت دی ورگردانی کر کے ویکھ لو. کعبہ دے رب دی قسم کھا کے پیاں دواں ساری زندگی ایک مثال کوئی عالم نہیں پیش کر سکدا, ایک موقع کوئی عالم نہیں وکھا سکدا. پوری شریعت دے وچوں ایک چانس, ایک مثال, ایک دلیل, ایک موقع ساری زندگی کوئی عالم کسے کائنات دی مذہب دی حدیث چوں نہیں وکھا سکدا کہ 1.25 لاکھ 1.5 لاکھ صحابہ دے وچوں یا اہل بیت دے وچوں ساری زندگی کسے نے سونے نبی نو یا محمد کہہ کے سدیا ہوئے. کسے نے میرے نبی نو صحابہ وچوں یا محمد کہہ کے نہیں پکاریا. اہل بیت دے وچوں, بیویاں دے وچوں, بچیاں دے وچوں کسے نے سنے نبی نو یا محمد کہہ کے نہیں پکاریا. اہل حدیث دی مجبوری سمجھیے, اہل حدیث سنجدہ پیار کردے نے جویں میرے نبی دے نال میرے نبی دے یار پیار کردے سن. اہل حدیث سنجدہ پیار کردے نے, اوکن پیار کردے نے جکن اہل بیت پیار کیتا کردے سن. ہن توجہ نال سن دے جاؤ نا, ساری زندگی اہل بیت اور صحابہ چوں کسے نے میرے نبی نو یا محمد کہہ کے نہیں پکاریا. کیویں کہہ کے پکاریا, بلکہ زندگی تو بعد بھی کسے صحابی نے سنے نبی نو جب تک زندہ رہے. میرے نبی تو بعد حضرت ابوبکر 2.5 سال زندہ رہے نے, میرے نبی تو بعد عمر فاروق 10 سال زندہ رہے نے, میرے نبی دی وفات دے بعد عثمان غنی 12 سال زندہ رہے نے, میرے نبی دی وفات دے بعد انہاں نے خلافتاں کیتیاں نے اور اپنا اپنا وقت گزار کے دنیا تو چلے گئے نے. لیکن میں عرض کرنا چاہنا اپنی 10 20 50 60 70 سال دی بعد والی زندگی دے اندر بھی نبی دی نبوت والی زندگی دے سامنے بھی کسے نے ساری زندگی میرے نبی نو یا محمد کہہ کے نہیں پکاریا. جویں بھی ذکر کیتا ہے تے کیویں ذکر کیتا ہے حدیثاں پڑھو, مطالعہ کرو. آدھنے سمیت رسول اللہ, رأیت رسول اللہ, سألت رسول اللہ, دخلت انا ومعی ابو بکر. میں تے ابو بکر اللہ دے نبی دے نال جا رہے سام. رأیت رسول اللہ, میں اللہ دے رسول نو ویکھیا. دخلت, میں داخل ہویا اللہ دے نبی دے نال. سألت رسول اللہ, میں اللہ دے رسول دے کولو سوال کیتا, میں اللہ دے رسول نو ویکھیا. جدوں بھی صحابی حدیث اندر گل کردے تے رسول کہہ کے گل کردے, نبی کہہ کے گل کردے, پیغمبر کہہ کے گل کردے. کوئی صحابی بھی ساری زندگی میرے نبی نو نام لے کے نہیں سدیا کردا. کسے صحابی نو آپ نے نام لے کے سدیا. تینوں میں ادب دساں, ادب سکھنے ہی سنے نبی دا اہل حدیثاں دے قریب آ کے سونا. ذرا جے نہیں نقلی دلائل سمجھ اندر نہیں آئے تے میں تھوڑے جنے اگلی دلائل یاد کر دیندا وا. ہن کوئی بندہ میرے کولو سوال کرے کہ جناب تیرے استاد دا نام کی ہے, میں دس دیواں گا فلاں شیخ صاحب, اور شیخ صاحب تشریف فرمان. اگر انہاں کولو کوئی بندہ سوال کرے کہ حضرت ندیم صاحب تواڈے شیخ کون سن, اے دسن گے فاروق آباد دے اندر. پوچھن والا پوچھے کہ انہاں دا نام کی سی,
جدو کوئی انہاں دے شیخ دا نام پوچھے گا تے پھر دس دین گے کہ انہاں دا نام عبد الرزاق سیدی رحمت اللہ علیہ سے، لیکن وہی شیخ صاحب جدو زندگی دے اندر انہاں دے سامنے آندے سن، یا میرے شیخ میری زندگی دے اندر میرے سامنے آندے سن، کوئی بھی فرما بردار شاگرد اپنے استاد نو نام لے کے نہیں سدا، عبد الرزاق کہہ کے شاگرد نہیں سدے گا، عبد الرحمان کہہ کے نہیں سدے گا، نام لے کے سکول یونیورسٹی کالجاں دے سٹوڈنٹ حضرات بیٹھے ہوئے نے، سر کہہ کے بلاؤ گے، سر کہہ کے سدو گے، نام لے کے نہیں بلاؤ گے۔ ہاں اگر کوئی پوچھے گا بھئی تیرے میتھ دا ٹیچر جڑے سر او دا نام کی ہے، اور تیری انگلش دا جڑا ٹیچر ہے اس دا نام کی ہے، اور تیری فزکس کیمسٹری بیولوجی سائنس دا اکنامکس فلاں تیرا جڑا ٹیچر ہے سر ہے اس دا نام کیا ہے، تو پھر نام دسیا جائے گا کہ نام اے ہے۔ لیکن جدو سامنے استاد آ جائے گا یا گل کرے گا اپنے استاد دی تے کدی بھی فرما بردار شاگرد اپنے استاد دا نام لے کے گل کرے گا، تے جو اپنے استاد دا نام لے کے گل کرن گے تے آکھن گے بڑا نافرمان شاگرد استاداں دی گل پہ کرندے سن دسیندا پے تے نا لے کے پیسہ دیندے جویں دے نکے پھران یا نال کھیڈدے رہے بنٹے اخروٹ، ادب کر بے ادبی تو بازا نہ لے، آکھ سر جی آکھ استاد جی آکھ ٹیچر صاحب آکھ، نہیں سمجھے میں دوجی دلیل پہ پڑھدا واں۔ عرض کرنا چاہنا کوئی بیٹا اپنے پیو دا نام لے کے نہیں سدیا کردا، ہاں اگر او دے کولوں پوچھا جائے کہ تیری ولدیت کیا ہے وہ پھر دسے گا، اگر لکھے فارم پر کرے داخلہ بھیجنا چاہے یا کارڈ یا پاسپورٹ بنوانا چاہے یا کدیں ایڈریس لکھانا چاہے تو پھر دسے گا کہ میرا نا اے تے میری ولدیت ہے، میرے والد دا نام۔ جدو کوئی پوچھے گا نا دسن واسطے تے وہ دس چھڈے دا کہ میرے والد دا نام عبد الرحمان ہے، عبداللہ ہے، فلاں ہے، لیکن جدو اپنے پیو دی گل کرے گا زندگی دے اندر اپنے پیو نو نا لے کے نہیں صد مارے گا یا نا لے کے نہیں بلائے گا۔ تے جے اگر کوئی پتر اپنے پیو دا نا لے کے گل کرے یا نا لے کے سدے یا نا لے کے دی گل کرے تے اس پتر نو فرما بردار تے حلالی آندے، بولو آدھنے اے حلالی نہیں ہے، پیو دا نا پہ لیندے۔ جے نہیں سمجھے دو مثالاں تے میں تیجی عقلی دلیل قائم کرن لگا وہاں، جے او نہیں سمجھائی تے اے تے انشاءاللہ نیڑے ہو کے تو سمجھ آ جائے گی۔ ہن توجہ کرے جے، فرما بردار تے وفادار بیوی اپنے گھر والے دا نام لے کے سدی، ہاں اگر اس کارڈ بنوانا ہو یا کاغذات اندر لوڑ پوے تے او مڑ دس دیے کہ میں فلاں دی زوجہ میرے گھر والے دا فلاں نہ ہے، یا لکھو اے فلاں دی زوجیت دے اندر، اے فلاں دے نکاح دے اندر، اے فلاں دی اے جناب زوجہ وے او نہ مڑ دس چھڑ دیے۔ تے جے اگر اونج گل بات کرنی ہوئے گھر دے اندر یا کسے جگہ تے کوئی بھی فرما بردار بیوی اپنے گھر والے دا نام لیندی، بولو جڑے تسی نے پہ بولیں تے میں سمجھ پینج رلدی پہ تو نہ لے کے سدی نہیں آتی، اور بیڑی ٹھلے مڑ بول دے کیوں نے کوئی بھی بس ٹھیک ہے ماشاءاللہ، اے مولانا بھی تو یہ سارا کوئی تے ہوں ماشاءاللہ گل سمجھن دے بندے نو دھیانے نال گل تاکہ سمجھ لو تو جو نعرے بے شک نہ مارو تے سبحان اللہ بھی نہ آکھو، لیکن بول دے جاؤ تے گل سمجھ جاؤ۔ کوئی بھی فرما بردار تے وفادار بیوی سوانی زنانی ٹبر گھر والی زال کو کیا سڑیں دے وے، چلو ٹبر سوانی زنانی زال سارے جو باتوں کمی والی زال سڑیں دے نا، او بیوی اگر اپنے گھر والے دا نام لے کے سدے تنو چنگی تے فرما بردار تے نیک کوئی معاشرے دا فرد و بشر آندا، بولو نہیں آندا۔ اگر تسی نہ منو تے مولویاں تے اتھوں تک ڈرا چھڑے فتوی بلکہ لا چھڑے کہ جیڑی بیوی اپنے گھر والے دا نام لے کے سدے گی، آواز مارے گی یا گل کرے گی یا دی جیب تے گھر والے دا نام آ گیا پویو دا نکاح ہی بچ جانا ہے، یقین اے مسئلہ پہ گیا کسی او کرمالی بولی سیدھی سادھی کی ہونی پنڈی بھٹیاں تھی یا جو رباد دی وہ دی کانچ پہ گیا ہو سکے بھی کہ اس نماز چلی تھی ویڑے دے اندر تے جا تک بھائی بھی میں نماز سجدہ دے لواں او کرنا خدا دیں جو یہ وہ تو گھر والا بھی گھم سلام علیکم وڑ پیا اتفاقی دے گھر والے دا نام آئی رحمت اللہ، کہ نہ آئی وہ کوئی تواڈے بیٹھ ہوئے ترنج نہ ہوئے، میں مثال دی گل پہ کردا ہاں کہ نہ آئی اس دے گھر والے دا رحمت اللہ، او وڑ پیا ہن اے تشہد تے بیٹھی ہے چھیکڑ اتحیات پہ پڑھ دیے اس ہن یوم یقوم الحساب یا دوسری دعا پڑھ کے تے سجے سلام پھر کے آکھنا السلام علیکم السلام علیکم، او تے چلے او وڑیا
اس آخیا اے ہن چنگا بنے بھی اگو اگ تے پچھوں کد میں کہڑے پاسے وجاں جی ہن ایتھے بیٹھی رواں نماز نہ بننا تے جا تک تے اور کم دار کوئی چول چوکے دا کرنا ہے روٹی ٹکر تے جی میں سلام پھیر کے چاکھا السلام علیکم ورحمت اللہ تے اے دا نام میری جیب تے آ جاسی تے مولوی تے آدھا نکاح بھج جان تک ہن میں کیا کراں او نہ مڑ سادی بی بی آئے اس نا سلام پھرو السلام علیکم مٹھو دے ابو السلام علیکم مننے دے ابو اس آکھو کرمالی ایک کی کن دی نماز پہ پڑھ دی ایک اس آکھو می اور مسئلہ کیتا ہے بے جڑی سوانی اپنے گھر والے دا ناہ لے سی او دا نکاح رانا او دا نکاح کوئی نہیں رہنا ہن مولویاں تے شیخ صاحب اتھوں تک گل کر چھڈیے بھئی گھر والے دا نام لے کے نہیں سدنا چاہیے بیبیاں نو او نکاح بندے ودے نے لیکن اے دے باوجود بھی قوم مندی تسلیم کرم والے ان مردیاں دے مالک کو کوئی بھی فرما بردار بیوی اپنے گھر والے دا نام لے کے سدی نہیں تے جے اگر نام لے کے سدے تنوں چنگی تے نیک آندے او بولو چنگی تے نیک آندے انہوں چنگی تے نیک نہیں آندے پھر میں تیرے سامنے دلائل اکلی نکلی رکھے نے ہن میں خلاصہ تے نے چوڑ کڈن لگا تے ونڈ گھتن لگا وا جڑا فرما بردار شاگرد اپنے استاد نو نہ لے کے نہیں سدا جڑا حلالی پتر ہے اپنے پیو نو نہ لے کے نہیں سدا جڑی نیک تے چنگیاں دی جائی بیوی اپنے گھر والے نو نہ لے کے نہیں سدی تے جڑا فرما بردار سچا تے سچا غلام ہے سونے نبی نو نہ لے کے نہیں سدا جڑا سچا تے سچا غلام ہوئے گا سونے نبی نو کدی نہ لے کے نہیں صد مارے گا کدی یا محمد محمد یا محمد انج نہ لے کے کدی بھی فرما بردار تے سچا غلام سونے نبی نو انج نہ لے کے صد نہیں مارے گا جے اگر بیوی گھر والے دا نام لے کے صد مارے تے فرما بردار ہوندی او مڑ ٹھڈے پیا گا بولو میرا خیال ہے تسی گھر دے ڈسے ہو سوانی تنگ بیٹھو تو آڈا بھی قصور کوئی نہیں ہے نہ لے کے صدنا تے دور دی گالے ہون تے گھر وڑدا جائے نا تے آندے بھی یا اللہ خیر کوئی ٹکر دا گرا لگ پوے تے خیر ہی سلامتی رات لگ پوے وگر نو وڑدا ہی پیر پائے پوے دے وچ آندی اوئے اور آویں نا ہیلو مسٹر ادھر آندے ہاں جی سر جی کی ہویا فرماؤ اس آ کے او میری جُتی آندی کپڑے آندے نہیں شاپنگ کرو سا کہ میرے کول تو کوئی جوانی ٹھانی جو بچ بچی کا ہی نہیں تے مڑ میں کتھوں لے آونا نو سکا میں نہیں پتا جا ہونے لے کے آ ہو سکے جڑے کوئی چار چھلواں نو کوئی بیمار ہو سکدے کوئی دکھ سوئے ودے رہن دے مڑ اگلی پہلی تے مڑ لے ہو سکے نا روٹی نہیں لبنی ایسے وقت جا او تھوڑے جے کوئی اچھا جکا وعدہ گھاٹا گل کیتی ایتھوں پھد لے او سوانی تے لا سینڈل لے تے کانڈی ترے چار ٹکائیاں ہو سکے دروئی خدا دی میں ہونے ویندا او بنایا بازار اندر مارکیٹ اندر وہ ایک کدی دکان پنڈی بھٹیاں دی لتھی آئے اس آکے جی بند نہ کریں شٹر ایک نہ کوئی زنانہ جتی دے میں اس آکے کوئی میچا کوئی نمبر کوئی نشان کوئی رنگ روپ کنج دی تکیکن دی اس جگہ چاہ کے پچھے میچا لے لے اے مگر نشان لگے پہ اے تو میچا لے لے ہون کی کیتا جائے اللہ اکبر بیبیاں نے اے اکا اخیر کر چھڑیے اللہ پاک انہا بیویاں نو ہدایت بخشی اچھی آمین آکھوں بھئی ساریاں بیویاں نہیں مت موڑ اگلی بار جے تسی جب میں صد ہوتے بیویاں آکھن بھئی سرفراز حیدر نو صدے ہے وہ تو ساڑھے خلاف ہی لگ رہے ساریاں نہیں اللہ ماشاءاللہ نیک بھی نہیں اچھیاں بھی نہیں بڑیاں نیک جائیاں بھی نہیں اچھے خاندانے تے چنگیاں گھرانہ دیاں بھی نہیں مل کے دعا کر دیو کہ اللہ پاک ساریاں بیویاں نو اپنے خامدان دا ادب و احترام نصیب فرمائے اچھی کہو آمین امام الانبیاء محمد رسول اللہ درود پاک اونچی آواز نال پڑھو صلی اللہ ہاں توجہ فرما لینا ہے مینو بھائی جان فرمائش پا رہے ہیں توجہ میرے لے پاسے میں عرض کرنا چاہنا محبت پیار لے پاسے توجہ فرما لو نا اللہ نے قرآن اندر کی اعلان فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا اللہ فرماتے ہیں میرے پیارے نبی اساں نے تو شاہد بنا کے بھیجے گواہ بنا کے بھیجے اب میں عرض کرنا چاہنا رب نے ساری زندگی میرے محبوب تے قرآن نازل کرن دے دوران یا محمد نہیں کیا یا محمد نہیں کیا اور صحابہ جو بھی کسی نے نہیں کیا کسی صحابی نے مسجد تے نہیں لکھیا یا اللہ یا محمد کسی صحابی نے اپنے مکان تے یا محمد نہیں لکھیا اپنی دکان بیٹھک تے نہیں لکھیا آپ نے کسی
جگہ تے لکھ کے نہیں لایا یا محمد صحابہ ادب کر دیان احترام کر دیان اچھی آواز نال بولندے کئی نہان سونے نبی دے سامنے آدھر سن میں عرض کرنا چاہتا ہوں سنی اللہ نے فرمایا انا ارسلناک شاہدا میرے محبوب اساں تانوں گواہ بنا کے بھیجے گواہ بنا کے بھیجے گواہ دا معنی کیا ہوندا ہے جڑا موقع دا موجود اے معنی غلط ہے قطن غلط ہے او بھی گواہ بن سکدے جڑا موقع دا موجود ہوئے تے او بھی گواہ بن سکدے جڑا موقع تے نہ موجود ہوئے وہ بھی گواہ بن سکتا ہے جڑا موقع تے نہ موجود ہے آؤ سنو توجہ نال میں عرض کرنا چاہنا ایک اور مغالطہ ہے جو بخاری شریف دی حدیث ہے نا کہ اللہ دے سنے نبی مال غنیمت تقسیم کر رہے سن ایک بندہ آ گیا اے ساڈے تے اعتراض ہے انہاں مظلوم اہل حدیثاں تے اعتراض ہے کہ ویکھو جناب تسی وہابی کتھوں پیٹر دیو تے شروع کتھوں پیوندے ہو تہاڈا مڈ کیڑے تہاڈی جد کیڑی میں کیڑی ہے آکھے او جڑا بخاری چ واقعہ لبدا پیا لکھے پہ حدیث اندر کہ سنے نبی غنیمت دا مال پہ ونڈدے ہن تقسیم پہ کر دیان اتوں ایک بندہ لگایا او دی ستھن اتائی چنگی ٹنگی ہوئی تے داڑی لمبی دھنی تائیں تے جناب اودیاں اکھیں وچ وڑی ہویاں چنیاں تے متھا گاں تے نکلے ہوا تے سر تو ٹڈ تے روڈ کرایا ہویا ہو بہو اے وہابیاں تہاڈی شکل لگدی نا تے انہیں آ کے آکھے اللہ دے سونے نبی نو کہ تقسیم تو ٹھیک نہیں کیتی اللہ دا نبی ہو کے نا انصافی پہ کر دے انصاف کرتے اللہ کو ڈر اتق اللہ یا محمد دیکھو بھائی انہیں یا محمد آکھیا تے سونے نبی تے اعتراض کر کے آکھیا کہ اللہ کو ڈرتے صحیح ونڈ کر دھڑداری نہ کر اللہ اکبر انصاف دی تقسیم کرو نا آکھیو تہاڈا ہی آئی وہابیاں دے حدیثاں دا میں کہ مولوی جی کعبہ دے رب دی قسم اٹھا کے نا او ساڈا نہیں سی دلیل کیا ہے اگر اہل حدیث ہوندا مردہ مر ویندا سنے نبی نو کدی یا محمد نہ آندا مردہ مر ویندا کدی سنے نبی نو اج نہ لے کے سامنے نہ پکار کے یا محمد نہ آندا اور میں عرض کرنا سنو اور اہل حدیثو اپنے اکابرین نو یاد رکھیا کرو اپنے اسلاف نو یاد رکھیا کرو علامہ شہید نو یاد کر دیو اور اج کل دی بات ہے شیخ محترم تشریف فرما نے میری جماعت مرکزی جمعیت اہل حدیث دے عظیم قائد بطل حریت علامہ قاری عبدالوکیل صدیقی خان پوری رحمت اللہ علیہ داغ مفارقت دے گئے بہت بڑا نقصان ہوئے جماعت دا بہت بڑے صدمے نال دو چار ہے جماعت اتنے بڑے ولی کامل اتنے بڑے بزرگ اتنے بڑے قائد اور لیڈر دے کلو جماعت مرحوم ہوئی ہے اپنے اکابرین اور اسلاف نو یاد رکھیا کرو جڑیاں قوماں اپنے اکابرین اور اسلاف نو یاد نہیں رکھ دیاں او نست و نبود ہو جایا کر دیاں نے اور میں تینوں مبارک بات پیش کرتا ہوں تیرے اللہ نے جماعت اندر کیسے کیسے قابر غزنوی صاحب جیسے روپڑی صاحب جیسے علامہ صاحب جیسے یزدانی صاحب جیسے اور مولانا ثناء اللہ امرتسری جیسے بولو رحمت اللہ بولو رحمت اللہ ایک جگہ تے مناظرہ ہویا مرزائیت نال مناظرہ ہویا اور مرزے دے نال مناظرے دے اندر تمام مکتبہ فکر دے علماء آئے بریلوی مکتبہ فکر دیوبند مکتبہ فکر شیعہ مکتبہ فکر سارے عالم تشریف فرما مناظرہ کسے پاسے نہ لگے وچ کھبے پہ کئی دن ہو گئے نے اللہ اکبر آکھن لگے ہو گل سنو اے ساری مسلمان امت بڑھیندی پئیے تے جس مردے تے لعنت پونی جے تے اے دے کولو مناظرہ جتنا جے تے انج کرو سارے نہ چھڈو اہل حدیثاں دا مولوی ثناء اللہ لب کے لے آؤ ثناء اللہ امرتسری نو سد کے لے آؤ اہل حدیثاں دے عالم نو او گل کرے تے کرے تہاڈوں اے نہیں کچھ سمجھدا مولانا ثناء اللہ امرتسری نے آکھے میں آ جانا او اتفاق نال مسجد بریلوی مکتبہ فکر دے ساڑے سنی بھائیاں دی مسجد اندر اکٹھ رکھ دیتا گیا مولوی ثناء اللہ امرتسری رحم اللہ نے فرمایا میں اتھے بھی آن واسطے تیار ہاں کیونکہ مرزے دے نال مقابلے تے مناظرے جدو آ کے بہ گئے تے مناظرے دے اندر سامنے مرزا بیٹھے ادھر اہل حدیثاں دے وکیل بیٹھے نے وکیل اہل حدیث بیٹھے نے مناظرے اہل حدیث بیٹھے نے او بڑا ترار تے چلا کے اس آکھیا میں کوئی انج دی گل کر چھڈاں انج دا چوہا چھڈ چھڈاں بھئی آپس وچ مسلمان بھیڑ پاؤن لڑ پاؤن تے میڈے مگروں ڈھنگری لے جائے اس ویکھیا نا انج مسجد محراب والے پاسے ایک پاسے لکھیو سی یا اللہ تے دوجے پاسے لکھیا سی یا تے اے بھی انہوں پتہ ہے بھئی ثناء اللہ امرتسری اہل حدیث ہے آندھے مولی صاحب مناظرہ پچھے دی گالے باقی دی گالے پہلے اے من دسو اے جڑا اتے توڑے سر تے لکھے جس مسیح اندر آ کے بہ کے میرے نال مناظرہ کرن لگے ہو اے یا اللہ یا محمد لکھے اے صحیح لکھے ہن او دا ذہن آئے بھئی مولی ثناء اللہ امرتسری لکھے سی بھئی اے شرک اور غلط لکھے تے جڑے اس ذہن دے
مسلمان بیٹھے نے وہ انہاں دے نال آپس لڑ پو سن تے میرے مگروں لے جاسن میں کوئی ایسا چوہا چھڑے نہ آپس لڑا چھڑا، لیکن انہوں پتہ نہیں سی کہ اہل حدیث نو اللہ نے بڑا عقل، بڑا فہم، بڑا حلم، بڑا حوصلہ، بڑا علم، بڑی حکمت دے نال نوازیا ہوندا ہے۔ مولانا امرتسری اللہ کری کی رحمت فرمان لگے مرزیا بھلدا پے میں اہل حدیث دا خادم آئے، جو لکھے سچ لکھے، انہیں کہ سچ لکھے یا اللہ یا تسی اہل حدیث ہو، عالم ہو، امرتسری صاحب سوچ کے ہوش نال گل کرو، اے یا اللہ یا مومن ٹھیک ہے؟ آپ نے فرمایا ہاں ٹھیک ہے، تو گل والے پاسے آ۔ ہو سکے کیویں ٹھیک ہے؟ مولانا امرتسری فرمان لگے اینکن ٹھیک ہے کہ یا اللہ تے یا محمد لانتیا تو کتھوں آ گئے، یا اللہ تے یا تے تو کوئی نہیں، تے آج مناظرے بھی تو کوئی نہیں، آج بھی تو کوئی نہیں، کہ اللہ لے پاسے آ۔ میں عرض کرنا چاہنا ہوں مرزا آندے مولی صاحب ڈنڈی پہ مرندے ہو، اے تے یا عربی دے تے تسی پنجابی والے پاسے یا لا گئے ہو۔ مولا امرتسری فرمان لگے بھئی یا عربی دا منندہ ہیں پنجابی دا نہیں منندہ، آکھے نا عربی دا منندہ، تسی یا اللہ تے یا محمد تے تو کوئی نہیں، اے تے پنجابی دا یا بنا گئے ہو۔ حضرت امرتسری فرمان لگے جے یا تو عربی دا منندہ ہیں تے اسی نبی بھی عربی مندیاں پنجابی نبی نہیں مندے، اسی بھی مڑ نبی پنجابی نہیں منندے، اسی بھی عربی نبی منندے ہیں، پنجابی نبی اسی نہیں من سکتے۔ جے تو یا پنجابی نہیں مندا تے اسی نبی پنجابی کیویں منیے؟ میں یا محمد تے دلیل عرض کیتی، اپنے بزرگ دی یاد آ گئے سی، او مرکزی جمعیت دے بزرگوں تے یوتھ فور دے نوجوانوں، بھائی مکی صاحب قاری اسماعیل میرے والے پاسے ویکھیں، کعبہ دے رب دی قسم اللہ نے تمہیں شان بخشی ہے کہ شرک دا رد کردے نے تے تیرے علماء کردے نے، اگر بدعت دا رد کردے نے تے تیرے علماء کردے نے، اگر تقلید دا رد کردے نے تے تیرے علماء کردے نے، اگر طاغوت دے رد کردے نے تے تیرے علماء کردے نے، اگر فاتح خلف الامام دی گل کردے نے تے تیرے علماء کردے نے۔ کینوں ہور توفیق ہے، بندے مسلطاں دا شکار ہو گئے نے، بندے کئی سیاستاں تے مسلطاں تے حکمتاں دے اندر رڑ گئے نے تے بڑھ گئے نے۔ تیرے اہل حدیث سنتاں تے حدیثاں نو بیان کردے، تیرے علماء دے علاوہ کیڑے جڑا بیان کردے فاتح خلف الامام دی حدیث نو؟ تیرے علماء دے علاوہ کیڑے جڑا رفع یدین دیاں نبی دیاں 450 حدیثاں کیڑا عالم بیان کر دے؟ تیری جماعت علماء دے علاوہ امین بالجار دی بخاری دی حدیث کیڑا عالم بیان کر دے؟ تیری مرکزی دی علماء دے علاوہ پاؤں نال پاؤں ملان دے تینوں مبارکباد پیش کرنا۔ اللہ نے تینوں ایہو جے اکابر، ایہو جے جماعت، ایہو جے علماء بخشے نے جڑے مسئلے دا شکار نہیں ہوندے۔ کعبہ دے رب دی قسم بم دھماکے اندر چھنی ہو گئے نے، رب دا قرآن سنا گئے نے، نبی دی حدیث نو رنگ لا گئے نے۔ آئیے ذرا میں عرض کرنا چاہنا، آئیے ذرا سنیے توجہ نال، میں عرض کرنا چاہنا میرے بھائیو، میں گل شروع کی سی کہ اللہ دے سونے نبی نو اللہ نے گواہ بنا کے بھیجے، گواہ بنا کے بھیجے۔ صحیح مسلم دی حدیث میں عرض کرنے لگا، نوٹ کرو حوالہ، صحیح مسلم دی حدیث پڑھن لگا، اور حدیث دا بیان کرنے والے حضرت سبحان پڑھو رضی اللہ تعالی قسم سبحان، ہر اہل حدیث دی جند جان ہے۔ اگر ہن میں جناب سبحان دے فضائل شروع کر دیواں تے گل ہور پاسے نہ نکل جائے، میں اپنی گل تے رہنا۔ حضرت سبحان رضی اللہ عنہ بیان کردے نے، حدیث صحیح مسلم اندر موجود ہے، انج میرے نبی کھڑے نے کول جناب عثمان جناب سبحان کھڑے ہوئے نے، ایک یہودی ٹردا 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 میرے نبی دے کول آ گیا تے گل کریندیاں آندا ہے یا محمد، اے محمد۔ جدو اس یہودی سنے نبی نال گل کریندیاں یا محمد لفظ زبان تے آندا ہے، حضرت سبحان انہوں پکڑ کے تلے گرا دیندے نے، ہاں اندر مکہ دے مار دینے، اور تلے ڈھا کے سینے تے پیر تے لنگ لت رکھ کے کھڑے ہو جاندے نے، خبردار یہودی تیری میں زبان کڈ کے کتے کے گھت چھڈا، تو میں سبحان دے سامنے میرے نبی نو نہ لے کے پہ سددا میں، نہ لے کے پہ گل کردا ہے، ادب کر بے حیاوا، او کمینیا میرے نبی دی عزت کر، میرے سامنے سنے نبی نو یا محمد کہہ کے پہ سددا ہے، تیری جرت کی ہوئے؟ جناب سبحان نے سینے اندر مک دے کے ماریا، حدیث مسلم اندر نہ ہوئے تے میں تیرا قبر حشر دے اندر مجرما، مسلم میں تے نہیں لکھی، مسلم مولانا ندیم نے تے نہیں لکھی، مسلم آج دینا چک والے نے تے نہیں لکھی، مسلم شریف حضرت ماسٹر صاحب نے تے نہیں لکھی۔ لوگوں مسلم اور بخاری تو دنیا
مندی ہے تے پوری امت مندی ہے. حدیث مسلم اندر ہے نبی دے صحابی سبحان دے سامنے یہودی نے نبی دا نام لے, یہودی نے ہاں اندر مکہ دے مارے. میں انی اپیل کراں گا, میں انی گزارش کراں گا, جے صحابی نے یہودی دی لفظ تے اے لفظ برداشت نہیں کیتا تے مسلمانوں تسی بھی باز آ جاؤ. مسلمانوں تسی بھی سنے نبی دا ادب سکھو, احترام سکھو اور پیار سکھو نا. میں عرض کرنے وا آئیے ذرا سنیے پیار اور محبت نال نا. گواہ دا معنی اے نہیں ہوندا کہ جڑا موقع تے موجود ہوئے, بلکہ ہن آخر دے اندر میں 5 دلیلاں دے کے بات ختم کراں گا چند منٹاں دے اندر. گواہ او بھی ہوندے جڑا موقع تے موجود نہ ہوئے, جڑا موقع تے موجود نہ ہوئے او بھی گواہ ہویا کردے. کیویں؟ میرے نبی دا سودا ہو گیا بسندے صحیح حدیث مسند احمد اندر دیگر کتب دے اندر. میرے نبی نو گھوڑا پسند آیا تے یہودی نو آدنے مینوں دے گا تا آندے اتنے روپیے لے سا. سونے نبی آدنے روپیے تینوں اتنے لب پوسانا, پر اس وقت میرے جو بھی اندر کوئی نہیں, میرے نال گھر لگا مدینے آوانج اتھو روپیے چاہ کے میں تینوں پھدا دے سائیں. گھوڑا میرا ہو گیا, سودا طے ہو گیا, پیسے مک گئے. سونے نبی نے واگ نہ پلئیے تنوں پیسے دین واسطے نہ لے کے آ رہے نے, ایویں ٹردے آ رہے نے تے راہ دے اندر ایک نوں یہودی مل پیا. آندے بے گھوڑا دے چھڑے مسلماناں دے نبی نو آکھے میں دے چھڑے. اے بھی یہودی منافق آئی آندے میں سودے چ لنگ مارا, میں سودے اندر خلل پاواں تے بننا سودا. تائیں تے میرے نبی نے فرمایا کہ سودے تے سودا کرنا جائز نہیں ہے. یاد ہے کتنے دا دتے مسلماناں نبی نو آندے اتنے دا او آندے جے اے دے تو دونے میں دے چھڑاں تے گھوڑا مینوں نہیں لبدا. یہودیاں کہیں دونے, اس آ کہیں ڈبل لے لے. او دی بھی نیت چے فطور آئی وے مسلمانہ دے نبی دے ہاتھ چوا گھوڑے دی چھٹ جائے تے سودا بھج جائے. منافق وہ آندے اتنے دیسیں آدھے دیساں, اس آ کہ مڑ گھوڑا میں نے پھدا چا, گھوڑا میرا تے روپیے ہونی روک تیری تلی تے رکھ داں. جس وقت انی گل ہوئی تے سونے نبی آندے نے او یہودی اللہ کو ڈر وانج سودے تے سودا جائز نہیں. تینوں آندے نے او حیا کر, پیسے دے لالچ اندر آ کے جھوٹ پہ بول دیں تے مکر دیں پیا. سودا طے ہو گیا, روپیے مک گئے نے, گھوڑا میرا ہو گیا, میرے نال تے تو روپیے چاون پہ گھر آوندا ہے. تے ہن اگر پیسے چوکھے لگ گئے نے تے بد زبانی کیوں پہ کریندا ہے, زبان تے رونا. آندے نے جی میں تے نہیں دینا. آپ نے فرمایا میرا تیرا سودا ہوئے, پیسے مکے نے, گل ہوئی ہے. آندے جے سودا مکے, پیسے مکے نے, کوئی گواہ پیش کر چھڑو جڑا موقع دا ہوئے تے میں دے چھڑاں دا. کہ پیش کر چھڑو, بولو بولو بولو, گواہ شاہد پیش کر دو پر ہوئے موقع دا. میرے نبی نے فرمایا جڑے لے تیری تے میری گل ہوئی اس ویلے کوئی بندہ موجود کوئی نہیں. ادھر میرے نبی دسیا بھی جناب حذیفہ رضی اللہ تعالی عنہ جاندے نے, آندے نے سنیا کہ گل ہے, فرمایا اے گل بن گئی ہے, مکر دے پیا. یہودی دی گل سن کے میرے نبی دا پروانہ آندا ہے, اللہ دی قسم واللہ باللہ ثم اللہ, اللہ دیاں قسماں چاہ کے میں گواہی دینا کہ میرے نبی دے نال تیرا سودا اتنے روپیاں دے اندر گھوڑے دا ہو چکے. جس وقت نبی دے صحابی نے گواہی دے چھڑیے تے بندہ سودا بھن کے مال مکر کے ٹر گیا تے نبی نے گھوڑا لیا تے پیسے دے چھڑے. ہن جڑے لے مسیت اندر آئے نے تے بیٹھے نے جناب حذیفہ کول بیٹھے نے رضی اللہ عنہ, تے میرے نبی مسکرا کے اندر پروانیا تو ہی اوتھے گواہی دتی آئی, پر تو موقع تے میرے نال موجود تا کوئی نہ جڑے ویلے سودا پہ ہوندا ہے تے تو بغیر موقع دے موجود ہون دے گواہ کیویں بن گیا تے گواہی تو کیویں دے چھڈی آئے. صحابی دیاں اکھاں چوں اتھرو ڈھے پے, رو کے آندے قربان جاواں سنیا تواڈی زبان تے تواڈے کہن تے پتہ نہیں کیڑی کیڑی گل من گیا تے سودے دی کیڑی گل ہے. تواڈے کہن تے جنت من لئیے, دوزخ من لئیے, رب من لیا وے, آخرت من لئیے, قبر حشر من لیا وے. تواڈے آکھن تے پتہ نہیں کیڑیاں کیڑیاں من کے بہ گیا تے سودے دی کیڑی گل ہے. میرے نبی نے فرمایا شاباش, اللہ تیرے ایمان اندر ہور بدکر کرے نا. اس حدیث تو ثابت ہو گیا کہ صحابی دی گواہی سچی ہے تے پھر گواہ او بھی بن سکدے جڑا موقع تے موجود نہ ہوئے. پھر میں دوجی دلیل عرض کرنا چاہتا ہوں, اے دیکھ لینا لے جان والی سونے نبی نو بند کمرے اندر لے کے ٹر گئی. کون والا بولو, کنو لے کے گئی بولو. ہاں حضرت یوسف, صرف یوسف نہ آکھیا کرو نا, میں تے احترام نبیوں دا سکھا رہا ہوں. یوسف کیوں ہے آکو, حضرت یوسف علیہ السلام, حضرت یوسف علیہ السلام نو بند کمرے چ لے گئی.
بوے بند کر دی گئی ہے، کنجیاں چاڑ دی گئی ہے، جندرے دبین دی گئی ہے تے کنجیاں جے بندر پاک کے اندر لے جا کے آندی ہے قالت حیت لک، آندی ہے میرے لے پاس ویکھ متوجہ ہو گناہاں دی طرف میل کرنا چاہندی ہے۔ حضرت یوسف نبی نوجوانو او پنڈی بھٹیاں دے وسن والے ہو، ارد گرد آن والے ہو، ہندوانہ مصطفیٰ آباد چک دے رہن والو اور پرونے والو نوجوانو ویکھو یوسف نبی دا کردار قرآن سورہ یوسف 13واں پاروا اے آندی ہے حیت لک میرے لے پاسے ویکھ، میرے لے پاسے دھیان کر، میں دھر آتو جو کر گناہ کریے۔ حضرت یوسف آندے نے او بدبخت بی بی میں تینو ویکھاں یا ویکھن والے سچے تے سونے رب نو ویکھاں، میں تینو ویکھاں یا ویکھن والے سچے رب نو ویکھاں۔ اے مڑ مڑ آندی ہے میں تے تینو چھڑنا کوئی نہیں ہے، تے کنڈیاں لگ گئیاں نے، تالے چڑھ گئے نے، تالے چڑھ گئے نے۔ حضرت یوسف دل اندر دعا کردے نے یا اللہ آری جا تے پھس گیا تے او جڑ اندر پہ گیا وا، کھوب اندر پھس گیا تے تیرے بغیر مینوں کڈن والا بھی کوئی نہیں ہے، میں آپ بھی نہیں نکل سکدا، نہ کوئی ہور مینوں کڈ سکدا ہے، جے کڈھیں تے تو ہی کڈھیں، میں آپ بھی نہیں نکل سکتا، مینوں کوئی کڈ بھی نہیں سکتا، جے کڈے تے کون کڈے؟ اللہ کڈے۔ یا اللہ پھر کڈ۔ اللہ نے فرمایا ایکڑی دیر ہے، این تھوڑا جا پیر پٹ قدم چاہ، حرکت کرنا تیرا کام ہے تے برکت تے مدد کرنا میرا کام ہے، برکت تے مدد۔ یا اللہ میں پیر پٹ کے ونجا کڑے پاسے، سامنے تے بوئے لگے، کنڈیاں چڑیاں جندرے بند نے، میں متھا دیوار اندر مارا، بوئے تے متھا مارا، میں کڑے پاسے پیر پٹ کے بھجا۔ اللہ نے فرمایا یوسف کیوں گھبرا گئے؟ یا اللہ چابیاں ایدی جے بندر نے، ہاں ایک گالے میرے اللہ اونجتے اس بدبخت دی جرت کیے میں ایتھو پھد لواں تے گچی بھن مروڑ کے دو لتھے مار کے تے کنجیاں کھو کے بھی تالے لا کے مگر نکل ونجا، پر اللہ میری مجبوری بن گئی ہے، میں تیرا برحق نبی ہاں تے نبی دا پترا، نبی دا پوترا، غیر محرم دے جسم تے بدن تے میں انگل بھی نہیں لانا چاہندا۔ اونجتی دی کی جرت اور مجال ہے، میں پھد کے تو مار دیندا، گچی بن کے کھو لیندا چابیاں، پر غیر محرم دے وجود تے بدن تے میں انگل بھی نہیں لانا چاہندا۔ یا اللہ فرمایا مڑ اگا تے قدم پٹ، یا اللہ چابیاں ایدی جے بندر نے، قدم پٹاں تے کدے پٹاں، او تو آواز ہوندی ہے میرے یوسف جے چابیاں ایدی جے بندر نے تے قدرت میں قدیر دے ہاتھ اندر ہے، جے چابیاں دے کھولنے تے قدرت میں قدیر دے ہاتھ اندر ہے۔ حضرت یوسف نبی نے جڑے ویلے قدم پٹیا، تالے بھج دے گئے، کنیاں لاندیاں گئیاں تے دروازے کھل دے گئے، تاڑ تاڑ ہو گئی، تاک لے ویندے نے جڑے ویلے مین مرکزی صدر گیٹ اور دروازے تے یوسف نبی اپڑے نا، اگو مصر دا بادشاہ عزیز مصر آ گئے، اے مگرو بھنیے تے کپڑا تے جھگا کرتا پھدے یوسف نبی دا، او ٹاکی تے لی رہیں جو دے ہاتھ اندر ہی رہی ہے۔ اللہ دسنا چاہتے ہیں جس بد نیت عورت دا پھیڑی نیت دے نال میرے نبی دے پاک بدن تے لباس تے پوشاک دے اتے ہاتھ پہ ونجے، مڑ او میں پوشاک دی ٹاکی بھی نبی دی پوشاک دے نال ران نہیں دیندا، اسے دے ہاتھ اندر گھلا چھڑدا واں، اسے دے ہاتھ اندر دے چھڑدا واں۔ جڑے ویلے اتے دنیا جمع ہو گئی ہے نا تے اس ویلے بی بی مکر گئی آندی ہے قالت ما جزاء لمن اراد باہلک سوءا، جڑا تیری عزت اندر ہاتھ گتے مڑ اون دی سزا کے ہونی چاہیے ہے۔ حضرت یوسف گھبرا گیا، اللہ اندر کچھ جا دیا اعتبار کچھ پیا دیے، ہن کے بن گیا اے تے میرے خلاف ہو گئی ہے۔ اللہ دا قرآن کہندا ہے اے رب دا قرآن پہ پڑھدا، سورہ یوسف پہ پڑھدا، 13واں پارا پہ پڑھدا، اللہ فرماتے نے وشاہد انا ارسلناکا شاہدہ، ایتھے سورہ یوسف اندر رب کہندا ہے وشاہد شاہد منہ، انہاں دے چو گواہی دین والے نے گواہی دے چھڑی ہے، مل کے دسے جے گواہی دین اللہ کون آئی؟ کنے گواہی دیتی ہوتے؟ سارے بولو، تسی میرے خیال تھک گئے ہو، مڑ بولندے نہیں ہو، بڑے اچھی بولو، کنے گواہی دیتی؟ بچے نے، بچے گواہی نہیں دیتی۔ کہیں گواہی دیتی ہے؟ سیانے بندے گواہی دیتی ہے، سیانے بچے دیتی۔ مڑ تواڈی غلطی سنے جو ہوئی نہیں، میرے تے فتوی نہ پیچھے لایا جے،
بچہ جتھے بھی بولے وہ اشارے نال بولے، کنائے نال بولے، تمثیل نال بولے۔ جتھے جوان بندہ بولے نا اس دی گال دے اندر تے بچے دی گال دے اندر فرق ہے، بولو بچے تے وڈے دی گال دے اندر فرق ہوندے۔ جتھے سیانا بندہ بولے، وڈا بندہ بولے، اس اشارے تے کنایت تے تفصیل نال گل کیتی ہے۔ تاریخ اٹھا کے دیکھ لو، جتھے رب کسے نکی نا عمر اندر بولن والے بچے نو بلائے اس ڈائریکٹ تے وضاحت دے نال کھلی گل کیتی۔ مثلا عیسیٰ نو اللہ نے ماں دی جھولی چ بلایا کہ نہیں، تے انہاں گل تمثیل نال کیتی، ابہام رہن دتا، اشکال انہاں کھلی گل کیتی بڑی فساد نال، قال انی عبد اللہ، میں اللہ دا بندہ، آتانی الکتاب وجعلنی نبیا، اللہ میں نے کتاب دیتی، میں نے اللہ نبی، کھلی گل کیتی۔ دوسرا واقعہ پڑھو، جس وقت اللہ دے ولی تے الزام لگیا، اس پیدا ہونے والے بچے دے سر تے ہاتھ رکھ کے آکھیا کہ یا غلام من آنا، او بچے دس میں کون ہاں، من ابو کا، تیرا باپ کون ہے؟ او بچہ وضاحت نال بولیا کہ اے میرا باپ نہیں، فلانا میرا باپ ہے، اے او دا نام ہے، او بکری چراندے تے او چھیڑو تے اجاڑی ہے۔ پھر حدیث اندر جس وقت مائی ماشتا دے پترا نو کڑا دے اندر سٹیا تے دودھ پیندے نو شیر تے چھاتی تے سینے نالو کھس کے جن ویلے کڑا اندر ظالم نے سٹیا تے ماں تڑپی، اوتھے بچہ کڑا دے اندر بول پیا، اس آکھیا ماں ڈھل نہ لا، مگر دھرک ماریا، اے اگ دا تپا کڑا نہیں، اے تے اللہ جنت بنا چھڈی۔ جتھے جتھے بھی بچہ بولیا، جڑی بھی دلیل بچیاں دی کلام تے او وضاحت نال ہے۔ بچہ کنایت اشارے نال نہیں بولدا، کھل کے وضاحت نال بول دے۔ ایتھے گل وضاحت نال نہیں ہے، ایتھے گل تمثیل نال ہے، ایتھے گل کنایے نال ہے، ایتھے گل اشارے نال ہے۔ تمثیل کیڑی ہے کہ شاہد من گواہی دینا لا گواہی پہ دیندا ہے کہ کرتا ویکھو، کی دی مثال پہ دیندا ہے، کرتے دی مثال پہ دیندا ہے۔ سیاںا بندہ ہی مثال دے کے گل پہ کر دے، جے کرتا تے جگہ اگوں پھٹے ہویا تے یوسف جھوٹا تے عورت سچی ہے، جے پچھوں پھٹے ہویا تے مڑ اے سچے نے، اس مگروں بھاج کے پھدیا ہوئے گا۔ جڑے ویلے کرتا ویکھیا گیا تے کرتا پچھوں پھٹے ہویا سی۔ میں عرض کرنا چاہنا گواہ ثابت ہو گئے سورہ یوسف 13ویں پارے رب دے قرآن چو کہ انہیں گواہی دیتے ہیں۔ ہن دسو جس یوسف نبی دی گواہی دیتی وہ اندر نال موجود آئی، اندر موجود آئی نال کوئی نہیں، معلوم ہویا کہ گواہ وہ بھی ہوندے جڑا موقع تے موجود نہ ہوئے۔ آپ پھر سن میں عرض کرنا چاہتا ہوں، اللہ دے سونے نبی جڑے ویلے معراج تو واپس آئے نے تے یہودی آ گئے، آندنے تسی بیت المقدس اندر گئے ہو؟ میرے نبی نے فرمایا ہاں میں گیا، میں اتھے 1.25 لاکھ نبیاں نو جماعت بھی کرائیے، کہو سبحان اللہ، ہاتھ دویں کھڑے کر کے اونچی کہو سبحان اللہ، ماشاءاللہ۔ سونے نبی دی فرمان ادھر سنو، او آندنے مڑ ایتھے ہون پھت گئے نے اور پھس گئے نے۔ اے ساڑے وڈیرے تے بزرگ بندے بیٹھے نے، انہاں چو کہیں ایہو جے بھی موجود ہیں جنہاں اکھاں دے نال بیت المقدس ویکھے، فلسطین گئے نے، اقصی مسجد تکی ہوئی ہے۔ ہاں بھئی آؤ سوال کریے، یہودی اکٹھے ہو کے آ گئے آدھنے ہاں جے تسی اوتھے گئے ہو مسجد اقصی دے اندر معراج وین آسمان تو پہلے اوتھے گئے ہو تے مڑ اے دسو ساڑے سوال نے۔ آپ نے فرمایا بولو کڑے سوال نے؟ آندنے دسو مڑ مسجد اقصی دے دروازے کتنے نے، بوئے کتنے نے، باریاں کتریاں نے، کھڑکیاں کتریاں نے، دسو۔ پیارے نبی پریشان ہو گئے، یا اللہ میں کوئی کھڑکیاں گنن گیا اس، میں کوئی باریاں گنن گیا اس۔ ہن جے میں توڑے پنڈ تقریر کرنے واسطے آ چک دے اندر تے کسے بندے میں آکھاں وا کہ بھئی تو اکاڑے جلسہ کیتے یا فیصلہ آباد گیا، اتھے میں گئی ہی کوئی نہ، تے تو جناب نلکے کو حالے گیا، میں اتھے گئی کوئی نہ۔ میں آکھاں میں اتھے تقریر کیتی ہے تے گھر آ گیا، تے آکھن نہیں تو اتھے نہیں گیا، تو اتھے گیا۔ ہاں اچھا جی تو اتھے گیا تے دس مڑ جڑی مسجد تو تقریر کیتی اس مسجد دے پکھے کترے آ؟ ہن میں کوئی پکھے گنن آیا؟ آکھنا اچھا اے دس جو اس مسجد تقریر کر کے صرف راہ دے اس مسجد دے اندر ٹوٹیاں کتریاں؟ میں کوئی ٹوٹیاں کڑی نہ مڑ اگلا سوال اتھے لوٹے کروے کتنے ہیں؟ اے تے گل کوئی نہیں، سوال بے تکے تے بے جا۔ سونے نبی دے کو لائے گئے نے تے آندنے دسو کھڑکیاں کتنیاں، دروازے کتنے، بوئے کتنے کر گئے ہو معراج تے میرے نبی آندنے یا اللہ تے نویاں حجتاں لے کے آ گئے۔ اللہ نے فرمایا میرے نبی جنہاں دی شان میں وداواں، کائنات کٹھی ہو کے آ جائے، وال بھی ونگا کوئی نہیں کر سکدا، گھبرا کیوں گئے ہو یا اللہ کیویں بنے گا؟ اس ویلے جبریل آ جاندے نے، آندنے سونیاں جے تساں نہیں ویکھی تے میں تے ویکھی ہوئی ہے، میں تے نے جا کے ویکھی ہے، میں
دستی جانا تسی دسی جاؤ جے انج بھی تسلی نہیں ہے تے نظر اٹھاؤ انج میرے نبی نے نظر اٹھائیے اللہ نے پردے ہٹا کے مسجد اقصی نو چاہ کے سونے نبی دی اکھاں دے سامنے کر چھڈیا مسجد اقصی نو اور واحد معجزہ معراج والا تاریخ اور شریعت دے اندر واحد معراج والا معجزہ کہ جس ایک معراج والے معجزے نو ثابت کرن واسطے پیر اتے اللہ نے دوجا معجزہ ظاہر کیتا کہ مسجد اقصی لے آ کے سامنے کر دیتی ہے فرمایا پہلے تانوں مسجد اقصی لے کے کہیا سے تے ہن مسجد اقصی نو تواڈے کول لے اوندے ہاں سبحان اقصی سامنے آ گئے میرے نبی نے دا چھڑے میرے نبی نے گواہیاں دتیاں نے اوتھے موجود کوئی نہیں سانا آدرا سننا 5 منٹ دی گل باقی ہے تو جو فرما لینا میرے سونے نبی نے فرمایا کہ قیامت والا دن ہوئے گا اللہ میری ساری دی ساری امت نو شاہد اور گواہ بنائے گا کتھے لکھے اے رب دا قرآن پہ پڑھدا دوجا پارا پہ پڑھدا سورہ بقرہ پہ پڑھدا اللہ فرماتے نے وَقَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا اللہ نے قیامت والا دن ہونا ہے میں ساری امت نو گواہ بنانا ہے کدے تے جڑے ویلے پہلیاں قوماں انکار کرنے تے منکر ہونے کہ انت قولوا ما جاءنا من بشیر ولا نذیر نہ سانو کوئی ڈرانا لایا نہ جنتیاں گلاں دسنا لایا مڑ اسی گمراہ ہویاں تے ساڈی کیڑی غلطی قصور ہے اللہ سدنے نبی دی سنی امت نو اللہ فرمانا ہے گواہی دیو اے گواہی دے سن او منکر کوڑے کو آکھن یا اللہ اے کوئی اس لے جوندے ہانے تے جمے پچھو نے اے آئے پچھو نے گواہ کیویں پہ بھگت دے نے ساڈے تے اگوں مڑ تساں تے اساں تے ساری امت نے بول کے کھڑے کہ اسی جمے پچھیاں اسی آئے پچھیاں پر تواڈے تے گواہ تاں پہ بھگدے ہاں کہ جڑا رب قرآن ساڈے سنے نبی دے ذریعے سن دتا اے او دے اندر تواڈا سارا حال موجود ہے اساں قرآن پڑھے آئے قرآن سچے رحمان سچے اساں گواہ بننے قرآن آندے پوریاں امتاں تے اس امت نے گواہ بننے اسی اس وقت انہاں قوماں دے نال موجود کوئی نہ سے تے مڑ چڑے ویلے اس امت دے کئیاں بدبختاں مکرنا ہے نا تے اللہ دے سونے نبی دی پھر اللہ نے گواہی تو گھتا چھڑنی ہے گواہ بنا اللہ نے سونے نبی دا مقدم مقدمہ میرے بھائیو اللہ نے ساری امت نو گواہ بنائے گواہی کیویں دیندے ہونا ہر کلمہ کو امتی پڑھ دے مرد پڑھ دے عورت پڑھ دی نکا پڑھ دے وڈا پڑھ دے بلکہ جمدے بچے دے کان اندر پڑھیا جاندا ہے تے مل کے پڑھو کی آندے ہو اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ تسی سارے اس گل دے اقرار ہون کیتی بیٹھے ہو مسیح اندر تے اونج بھی کریندے رہندے ہو کہ اشہد میں گواہی دینا میں گواہ بندا میں گواہی دینا کیڑی گل دی ہے اللہ الہ الا اللہ کہ اللہ بنا الہ تے مشکل کو حاجت روا کوئی نہیں ہے واشہد میں گواہی پہ دیندا ان محمدن عبدہ ورسولہ سرفراز سوال کردے دسو میرے بھائی میرے بزرگ بہن تے بھائی جتھے تک آواز جاندی ہے جڑے تو رب دی شہادت تے گواہی پہ پڑھدے کیا تو رب نو ڈٹھے رب نو ڈٹھا نے نہ کوئی نہیں ڈٹھا اچھا سونے نبی نو ڈٹھا نے اس لئے موجود آئے موقع تے گواہ موجود آئے نہیں موجود کوئی نہ آئے جمعے کوئی نہ آئے کوئی نہیں رب نو تکے کوئی نہیں رسول نو تکے کوئی نہیں لیکن گواہ بنے بیٹھیاں تے پڑھ دے پیاں اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ ورسولہ تے میں اللہ دا قرآن پڑھے اللہ فرماتے نے یا ایوہ النبی انا ارسلناک شاہدہ ایک پیغمبر دی صفت شاہد اے اختصار دے نال بیان ہو چکی ہے حق تو ادا نہیں ہوندا تے باقی پوری آیت 1 گھنٹے دے اندر اور نبی دیاں ساری صفتاں دے احاطہ کرنا اے تے بڑا اوکھا جا ہے تے بہرحال
اللہ پاک میری تواڈی حاضری قبول فرمائے انشاءاللہ پھر کس موقع تے اللہ اس جلسے نو قبول فرما لے اللہ میری تواڈی دنیا آخرت بہتر فرمائے حضرت قاری عبد الوکیل صدیقی خان پوری دی اللہ جنت اندر درجات بلند فرمائے اللہ بیماراں نو صحت بخشے اللہ شیخ ندیم صاحب دی زندگی صحت نال دراز فرمائے اللہ میری تواڈی حاضری قبول فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین